السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ سبحان اللہ۔ دو جگ اندر جے تو سکھ جانے دس عمل میں کر تو کی لیا کر جس حال وچ ہووے ماں راضی اس حال اندر تو جی لیا کر تے اچا بول نہ باپ تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کر جے تو ساری زندگی دا سکھ چاہنے پیر دھو کے ماں دے پی لیا کر۔ اگر میں تواڈے کولوں یہ سوال کراں کہ تواڈے وچوں کسی بندے نے کدی کوئی ایسا درخت دیکھا ہے جنوں پیسے لگدے ہون تو یقیناً تہاڈا جواب یہ ہوئے گا کہ مولانا ایسے درخت تے دیکھے نے جنہاں نوں پھل لگدے نے، درختاں تے سیب لگے ویکھے نے، مینگو لگے ویکھے نے، لیکن ایسا درخت اسی کدی نہیں ویکھیا جنوں پیسے لگے ہون۔ لیکن میں تانوں ایک ایسا درخت دسنا چاہنا جنوں واقعتاً پیسے لگدے نے اور اس درخت کا نام والد محترم ہے۔ بے شک، بے شک۔ جننے چاہیے ہون جدوں چاہیے ہون جس کام لئی چاہیے ہون سانوں باپ دی جیب نے کدی انکار نہیں کیتا۔ ہاتھ داخل کرو جیب اندر سکول دی فیس نکال لو، گھر دے اخراجات واسطے چاہیے نے نکال لو،
ضروریات اور اپنی پکنک واسطے چاہیے نے، جیب خرچ چاہیے، ہاتھ ڈالو نکال لو۔ کدی کدی اج بھی ہوندا ہے کہ باپ سارے دن دا تھکیا ٹٹیا مزدوری کر کے، مزدوری جیب اندر ڈال کے گھرے آندا ہے تے او اپنی قمیض نو اتار کے کسی جگہ تے لٹکا دیندا ہے تے صبح تک او قمیض ویلی ہو جاتی ہے، سارے پیسے وچوں نکل جاتے ہیں۔ یقیناً اے ایسا باپ، ایسا درخت ہے کہ جنہوں پیسے لگ دینے، اور ایک درخت ایڈا عظیم درخت ہے کہ جس گھر وچوں اس درخت کا سایہ اٹھ جائے اس گھر دے بچیاں نوں لوگ یتیم کہن لگ جاتے ہیں۔ دعا کریا کرو کہ جنہ دے والدین زندہ نے، اللہ پاک سانو انہاں دی عزت و قدر کرن دی توفیق عطا فرمائے، آمین۔ اور جنہ دے والدین دنیا تو رخصت ہو گئے، اللہ پاک انہاں دی مغفرت فرمائے اور درجات بلند فرمائے، آمین۔ میرے محترم بھائیوں، اللہ پاک نے جتنے بھی نبی بھیجے، رسول بھیجے نے، اور جتنیاں بھی شریعت آئیاں نے، جویں کوئی نبی بدلتا سی نال شریعت بھی بدلتی سی، اور بعض شریعتاں دے احکامات ایسے نے جڑے پہلی شریعت اندر جائز سن، اگلی شریعت آئی وہ حکم بدل گیا۔ مثلا حضرت یوسف علیہ السلام اور جناب یعقوب کی شریعت میں تعظیمی سجدہ جائز تھا، جس کا ذکر سورہ یوسف میں واضح الفاظ میں موجود ہے، لیکن آج شریعت محمدی دے اندر سجدہ تعظیمی بھی حرام قرار دیتا گیا، کسی اگے نہیں سوائے اللہ دی ذات۔ اور بھی ایسے احکامات نے جڑے پہلیاں شریعتاں دے اندر اور سن ہن بدل گئے، لیکن دو حکم اجدے نے کہ جڑے حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وسلم تک بدستور برقرار نے، انہاں دوما حکماں دے اندر کوئی تبدیلی نہیں آئی، آج تک انہی برقرار دو حکم شریعت۔ کیڑے کیڑے؟ ایک اللہ دی عبادت دا حکم نہیں بدلیا، ایک والدین دی خدمت دا حکم نہیں بدلیا۔ ہر شریعت اندر تہانوں والدین دی خدمت دا مسئلہ نظر آئے گا، چاہے وہ کسی نبی دی ہو۔ میں دو چار قرآن کریم دی آیات پڑھنے سامنے اسے حوالے نال پیش کرنا، یہ ذرا غور کرنا ہے، توجہ کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ
بنی اسرائیل، اے کائنات دے لوگو اسی بنی اسرائیل نال ایک وعدہ کیتا، میثاق کیتا، عہد و پیمان کیتا، ٹیبل ٹاک کیتا۔ دو مسئلیاں دے اندر کیڑے کیڑے دو مسئلے؟ لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ عبادت کسے دی نہیں کرنی، اللہ تو علاوہ کسے نو پکارنا نہیں، اللہ تو علاوہ کسے دے سامنے سر جھکانا نہیں، اللہ تو علاوہ کسے دے جناب نظر و نیاز کسے دے نام دی نہیں، اللہ تو علاوہ مدد دا نعرہ کسی اور وال منصوب نہیں، اللہ تو علاوہ مشکل کشائی تے حاجت روائی دا نعرہ کسی اور وال منصوب نہیں۔ جدو پکارنا ہے اللہ نو پکارنا ہے، جدو منگنا ہے رب کوڑ منگنا ہے، جدو دامن پھیلانا ہے اللہ کے پھیلانا ہے، کیوں رب تو علاوہ مشکل کشا بھی کوئی نہیں، حاجت روا بھی کوئی نہیں، بگڑی بنانا والا بھی کوئی نہیں، ریکھنچ میں کھمارن والا بھی کوئی نہیں، تکیاں تے پتر دین والا بھی کوئی نہیں، لاجپال بھی کوئی نہیں، غریب نواز بھی کوئی نہیں، تے دستگیر بھی کوئی نہیں، تے علا کل شیئن قدیر بھی علا کل شیئن قدیر بھی کوئی نہیں۔ اللہ کو اکبر جدو منگنا ہے رب کوڑ منگنا ہے، کدے کوڑ منگنا ہے بولو؟ اللہ کوڑ منگنا ہے۔ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو کیوں منگنا ہے؟ او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو کیوں منگنا ہے؟ ہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کو کیوں منگنا ہے؟ او جویں بندیا تیرا سر ایک ہے، اے رب رحمان دا در ایک ہے، جویں بندیا تیرا سر ایک ہے، اے رب رحمان دا در ایک ہے، تیرے سر نو بھی رب نے بنایا تو غیرہ کو کیوں منگنا ہے؟ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کو کیوں منگنا ہے؟ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا ذرا، فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تعبدون إلا اللہ۔ پہلا مسئلہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے دوسرا سان نریاد کیتا اپنے ماں باپ نو تسی تنگ نہیں کرنا، اپنے ماں باپ دا تسا دل نہیں دکھانا، اپنے ماں باپ دی تسا خدمت کرنی ہے۔ یہ اللہ پاک نے بنی اسرائیلیاں نڑبادہ فرمایا۔ اور دوسرا مقام اللہ دے قرآن دا، اللہ یہ سورۃ البقرہ، اب سورہ النساء سنیے، اللہ رب العزت فرماتے ہیں وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرمایا عبادت کرو اللہ دی، خود نال کسی نو شریک نہ ٹھہراؤ، اور اپنے والدین نال احسان کریا کرو۔ ایک کیڑی صورت ہے؟ اس سورت کا نام سورہ النساء ہے۔ نساء مانا عورتاں۔ اللہ پاک نے سورہ نساء اندر والدین کی خدمت کا مسئلہ بیان کر کے اس بات وال اشارہ کیتا ہے کہ ماں باپ دی عزت کرنا کلا مرداں تے فرض نہیں، عورتاں تے بھی فرض ہے۔ عورتاں نو بھی چاہیے اپنے ماں باپ دی عزت کریا کرن۔ میری بہناں اپنے
باپ دا ادب کریا کر میری بہنا اپنی امی دی عزت کریا کر اپنی امی کو دعاواں لیا کر اپنی امی دا دل نہ دکھایا کر وہ دھی بھی کھادی تھی ہے جس دھی تو تنگا کہ ماں دیاں کھانچاں سوا جان اور بیٹی بھی کھادی بیٹی ہے جس بیٹی بھی وجہ تو ماں دکھاں وچ چلی جاوے وہ دھی بھی کھادی تھی ہے جڑی ماں نو کہندی اماں ویاہ کرا دے فلاں لڑکے نال نہیں تے میں نس جاواں گی نہیں تے میں بھج جاواں گی کہیں تے نس بھی جاندیاں تے بھج بھی جاندیاں ماں دیاں اکھاں چ آنسو دے کے نس جاندیاں ماں دے دوپٹے نوں داغدار کر کے نس جاندیاں ماں نوں پریشان کر کے نس جاندیاں تاں اللہ پاک نے سورہ النساء دے اندر والدین دی عزت دا مسئلہ بیان کر کے خالصتاً خواتین نوں درس دیتا نہیں عورتوں تسی بھی اپنے ماں باپ دا ادب کریا کرو تیسرا مقام اللہ دے قرآن دا یہ سورہ الانعام پڑھنے لگا ہوں مولا کریم فرماتے نے میرے پیغمبر کو حکم ہویا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا میرے محبوب ذرا لوگاں نو کہہ دیو نا تعالوا آ جاؤ تعالوا جمع ہو جاؤ تعالوا کٹھے ہو جاؤ کیوں کٹھے ہونا ہے فرمایا تسی کٹھے ہو جاؤ گے میں تانوں رب دی عبادت دا مسئلہ دساں گا والدین دی خدمت دا مسئلہ دساں گا یہ سورت دا نام سورہ الانعام ہے انعام مانا ڈنگر انعام مانا چپائے اللہ پاک نے سورہ الانعام اندر والدین دی عزت دا مسئلہ بیان کر کے اس بات وال اشارہ فرمایا ہے جڑا اپنے باپ دی عزت نہیں کردا وہ ڈنگر ہے جڑا اللہ دا ادب تے اللہ دی عبادت نہیں کردا وہ ڈنگراں تو بھی بدترین ہے جڑا ماں دی عزت نہیں کردا وہ ڈنگراں تو بھی ریا ہویا ہے جڑا اپنی ماں دا ادب نہیں کردا وہ ڈنگراں تو بھی ریا ہویا ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو قرآن پاک دیاں تین آیات مختلف مقامات تو میں تواڈے سامنے بیان کیتیاں انہاں تین آیتاں دے اندر پہلے ذکر رب دا پھر ذکر عبد دا پہلے حق رب دا پھر ذکر عبد دا پہلے حق رب دا پھر حق عبد دا اللہ پاک نے پہلے اپنی گل فرمائی پھر والدین دی گل فرمائی مفسرین نے آیات تو مسئلہ نکالیا ہے فرماتے نے لوگوں اللہ دی زمین تے انساناں دے تے دو طرح دے حقوق لازم نے دو طرح دے حقوق میرے تے لازم دو طرح دے حقوق تواڈے تے لازم ایک دا نام حقوق اللہ ہے ایک دا نام حقوق العباد ہے انہاں تین آیتاں دے اندر انہاں دو حقوق دا ذکر آیا پھر اللہ دے حقوق دا ذکر پھر حقوق العباد دا ذکر اللہ پاک نے اپنے حق تو بعد ماں باپ دا حق بیان کر کے دسیا ہے اللہ تو باپ اس زمین تے اگر سب تو بڑا کسے دا حق ہے تے ماں باپ دا حق ہے سب تو بڑا حق ہے تیرے بڑھے باپ دا حق ہے تو کہنا میری بیوی دا بھی تے حق ہے نا میرے بچیاں دا بھی تے حق ہے نا میرے سوریاں دا بھی تے حق ہے نا میری ساس دا بھی تے حق ہے نا اللہ فرماتے نے نا اللہ تو بعد سب تو بڑا حق تیرے بڑھے باپ دا اللہ تو بعد سب تو بڑا حق تیری بڑھی ماں دا تیرے ہاتھ تے تلی وچ جڑے پیسے لینا انہاں پیسیاں دا سب تو زیادہ حقدار تیرا باپ ہے اس تیری مہانہ انکم دا سب تو زیادہ حقدار تیری امی ہے اللہ اکبر اللہ ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کی تینا خدمت
خدمت کیتی جنہ جنتاں پا گئے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے جیندیاں نال وفاواں کر لے جیندیاں اگر زندہ نے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ رحمت دعا دی کر دے اللہ رحمت دعا دی کر دے اور رو کے عرض صداواں کر لے سورنگی کو گل سورنگی کو گل تاہر بکا گئے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ اکبر اللہ میں قربان جاواں اگر ہم قرآن کریم پر اور نظر ڈالتے ہیں تو ہمیں ایک اور بات سمجھ میں آتی ہے وہ کیا بات ہے اللہ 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 توجہ کرنا حضرات دی وقار قرآن کریم دا مطالعہ کریا ایک دوسرا مسئلہ سمجھ اندر آتا ہے اللہ دا ہر نبی اپنے ماں باپ دا ادب کرنے والا اللہ دا ہر پیغمبر اپنے ماں باپ دا ادب کرنے والا بلکہ کچھ نبی تیجدے نے انہاں دے والدین دی خدمت دا مسئلہ اللہ پاک نے قرآن پاک اندر بیان فرمایا مثلا سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ دے چنیدہ پیغمبر اپنے ابے نو بلا رہے نے اپنے ابا جی نال گل کر رہے نے باپ کون ہے باپ مشرک ہے باپ کون ہے باپ کافر ہے باپ کون ہے باپ بتاں دا پجاری ہے باپ کون ہے باپ نے گھر وچ بتاں دا کارخانہ لگایا ہے خود بت گھڑدا ہے ابراہیم نو زبردستی کہندا ہے جا بت وچ کر کے آ اللہ اللہ اے مینوں کچھ دن پہلا ایک بندے نے فون کیتا تے کہندا ہے او میرا ابا شرابی ہے مولانا میرا پیو شرابی ہے میں کہا کو حیا کر کچھ شرم کر کو غیرت کرنا ابے دا نام نہیں لویدا پیو پیو نہیں کبیدا وہ کہندا جو شرابی ہے تے میں جی کہہ لواں تے کیڑا گناہ ہے میں کہا کملیا حضرت ابراہیم نے اپنے مشرک تے کافر باپ نو بھی انج کر کے نے بلایا تے تو اپنے شرابی باپ نو انج کر کے کیوں بلانا ہے حالانکہ باپ مشرک ہے کافر ہے حضرت ابراہیم دا باپ ہے لیکن جناب ابراہیم کی میں بلاتے نے فرماتے نے یا آبادی یا کیڑا میٹھا جملہ ہے یا آبادی اللہ دی قسم دنیا دیاں تہذیباں اس جملے دے اندر دنیا دے ادب اس جملے دے اندر دنیا دیاں ساریاں جناب ادب دے تقاضے تے ادب دیاں ساریاں گلاں اس جملے دے اندر یا آبادی یا آبادی یا آبادی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا کتے فرماتے ہیں یا آبادی انی قد جاءنی من العلم ما لم یأتک فتبعنی اهدک صراطا سویا کتے فرماتے ہیں یا آبادی انی اخاف
مسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. حالانکہ حضرت ابراہیم کے والد کا نام آدر ہے یا حضرت ابراہیم کے والد کا نام طارق ہے، لیکن جناب ابراہیم نے اپنے ابو دا نام نہیں لیا، ابو دا نام نہیں لیا. محدثین فرماتے ہیں یہاں سے یہ مسئلہ بھی نکلتا ہے اپنے ماں باپ کے سامنے ان کا نام لے کر نہیں بلانا چاہیے، ابو جی کہہ کے بلانا چاہیے، ابا جی کہہ کے بلانا چاہیے. بار بار ابا جی ابا جی ابا جی ابا جی. دیکھو ابا بولے حضرت ابراہیم دا اگو باپ بولے حضرت ابراہیم ایڈی پیار نہ ایڈی مٹھیاں گلاں ایڈا سونا انداز ہے. اگو باپ کی کہندا ہے یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک وہجرنی ملیا. بعد آ جا جے بعد نہ آیا تے میں تینوں پتھر مار مار کے رجم کر چھڑاں گا، میں تینوں تھپڑ ماراں گا، میں تینوں تیری پٹائی کراں گا، میں تینوں تکے مار کے کرو باہر کر دیواں گا، میں تینوں جائیداد وچوں آگ کر دیواں گا، میں تینوں اپنی زمیناں چوں آگ کر دیواں گا. ابو ابو کہہ کے بلایا، ابو ابو انج بولیا. جدو ابو انج بولیا تے اگو حضرت ابراہیم نے جواب اندر کیا کیا سلام علیک سلام علیک. ابا تو مینوں تھپڑ مارے تے میں تیرے ہاتھ چوماں، ابا تو جنہ ہتھاں مینوں پتھر مارے میں تیرے ہاتھ چوم لواں، ابا میں تیری پگڑی نو سلوٹ ماراں، ابا میں تینوں سلوٹ ماراں، ابا میں تیرا پتر ہاں، میرے چ جرت نہیں میں تیری بے ادبی کر لواں. انہاں لوکاں چ کتھوں جرت آ گئی ہے جڑے ماں نوں گالیاں کڈدے پھردے نے. انہاں چ کتھوں جرت آ گئی ہے اپنے بڈھے باپ نوں گالیاں کڈدے پھردے نے. اگلے دن میں کہ ویڈیو ویکھی سیالکوٹ دے علاقے دی ایک بابا ہے زخمی ہویا پیا، خون نکلدا پیا جسم دے وچوں. اونوں پوچھیا گیا بابا تینوں کنے ماریا ہے؟ یہ کہندا میرے پتر نے مینوں ماریا ہے، ایتھے ماریا سو میرے پتر نے، ایتھے ماریا سو میرے پتر نے. ناڑے رو کے کہندا ہے لوگو میں تے اپنے پتر دا نکیا ہوندیاں متھا چومیا ہے تے میرے پتر نے میرے متھے تے ہی ماریا ہے. میں تے نکیا ہوندیاں اپنے پتر دا منہ چومدا رہیا تے میرے پتر نے وڈے ہو کے میرے منہ تے تھپڑ مارے نے. یار کتھوں جرت لے کے آندے ایڈی وڈی. رب دے پیغمبر فرماندے نے بابا تو رجم بھی کرے تے میں تینوں سلوٹ ماراں، بابا تو مینوں تھپڑ بھی مارے تے میں تینوں سلوٹ ماراں، بابا تو مینوں گھروں بھی کڈ دے تے میں تینوں سلوٹ ماراں. سلام علیک سلام علیک سلام علیک ساستغفر لک ربی انہو کان بی حفیا. ویر جی ادب سکھو اپنے ماں باپ دا. سیانے کہندے نے جیسی کرنی ویسی برنی. حضرت ابراہیم نے اپنے ابو نو ابو جی کہہ کے بلایا. آج بیٹا آیا یا ابراہیم دا بیٹا کی کہندا یا ابتی یا ابتی یا ابتی یا ابتی فعل ما تؤمر یا ابتی فعل ما تؤمر. اب تینوں حضرت ابراہیم نے اپنے باپ نو آکھیا ابا جی مینوں پتھر مارو تے میں اف نہ کواں. تے حضرت ابراہیم دا بیٹا کہندا ابو جی میری گردن تے چھری چلاو میں تانوں اف نہ کواں. جیسی کرنی ویسی برنی، جیسی کرنی ویسی برنی. ویکھنا رب نے کڈا وفادار بیٹا عطا فرمایا. حضرت اسماعیل السلام فرماندے نے یا ابتی فعل ما تؤمر. اور سنو گل گجرا والے دے جوانوں لدیاڑا برہت دے جوانوں بھئی دولت مندوں تے 50,000 تنخواہ لین والے ہو، 60,000 تے کروڑاں دے بزنس کرن والے ہو. ابا 5 روپے منگ لے تے جان نکل جاوے، ابا 500 روپیہ منگ لے تے جان نکل جاوے، ابا 1000 روپیہ منگ لے تے تہاڈی جان نکل جاوے. ادھر ویکھنا ادھر ویکھنا ایک باپ نے اپنے بیٹے کولوں منگیا کی منگیا 1000 روپیہ منگیا نانا، 200 روپیہ منگیا نانا، 2000 روپیہ منگیا نانا، 4000 روپیہ منگیا نانا، لاکھ روپیہ منگیا نانا. اور لوگوں اس
اس دور دے باپ نے اپنے بیٹے دے گھڑوں جان منگ لئی ہے ابا مینوں اے پتر مینوں 1000 لاکھ نہیں چاہیے مینوں تیری جان چاہیے مینوں تیری جان چاہیے لیکن جواب آیا یا باتفعل ما تمر ابا میں اف نہ کراں تیرے قدماں چ سر رکھ کے ابا تو مینوں کو چھڈے تے میں تینوں اف نہ کراں تو ہاتھ وچ چوری پھڑ کے میری گردن تے چلا کے تے میرا سر لا دے ابا میں تیرے اگے اف نہ کراں اللہ میں قربان جاواں کیویں دے لوگ سن اللہ اکبر یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی کس نے سکھلائے اسماعیل کو آداب فرزندی اللہ اللہ بات سیران دے تاج نے گندے اتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی اللہ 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 ایک اور نبی دا ذکر قرآن کر دے سیدنا حضرت یحییٰ علیہ السلام اپنی قوم دے لوگوں نے فرماتے ہیں وَبَرَّمْ بِوَالِدَتِهِ وَبَرَّمْ بِوَالِدَيْهِ وَبَرَّمْ بِوَالِدَيْهِ اللہ فرماتے ہیں ساڑھے یحییٰ پیغمبر جڑے سننا وہ اپنے ماں باپ دی عزت کریا کر دے سن وَلَمْ يَكُنْ جَبَّارًا عَصِيًّا وہ جناب سرکش نہیں سن ساڑھے پیغمبر یحییٰ علیہ السلام اپنے ماں باپ دادب کریا کر دے سن جناب عیسیٰ علیہ السلام کی بھی جلا حضرت عیسیٰ علیہ السلام دے متعلق قرآن بیان کر دے حضرت عیسیٰ علیہ السلام فرماتے نے چھوٹی ہوندے اور چھوٹی عمر دے اندر حضرت عیسیٰ فرماتے نے وَبَرَّمْ بِوَالِدَتِهِ وَلَمْ أَكُنْ جَبَّارًا شَقِيًّا لوگوں میں اپنی امی دا ادب کرنے والا ہاں باپ تے ہے ہی نہیں نا باپ تے ہے ہی نہیں نا میں اپنی امی دا ادب کرنے والا میں اپنی امی دا قدر کرنے والا میں اپنی امی دا احترام کرنے والا اور پیر جی نبی ماں دا ادب کر دے نے تو کیوں نہیں ماں دا ادب کردا عیسیٰ پیغمبر ماں دا ادب کر دے نے تو کیوں نہیں ماں دا ادب کردا تو کیوں نہیں ماں دا احترام کردا فاطمہ دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں جیسا دنیا دے کوئی غم خار نہیں ماں کی ایسی ہے عظیم غستی لگے ماما باجوں اپنی بھی گانی بستی لفظ جائے ماں جتوں ایسا کوئی بازار نہیں فاطمہ دے پیارے نالوں کسے دا پیار نہیں ماں دیو شان رب بکھیری بڑھائیے پوچھیو دے کولو جتھی ٹور گئی مائیے یتیمہ تائی ماں جیسا لفظ دا پیار نہیں فاطمہ دے پیارے نالوں کسے دا پیار نہیں اللہ اکبر اللہ میں قربان جاواں جناب یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر باپ دی گودی چ نکلے تے کھوج جاوے کھوج نکلے تے قید خانے وچ جاوے قید خانے چ نکلے تے مصر دے پرائم منسٹر بن گئے اللہ پاک نے وقت پھیریا اللہ پاک نے وقت لے کر کے آندا سیدنا حضرت یوسف علیہ السلام مصر دے پرائم منسٹر بن گئے نے تے اج ابا یعقوب 40 بریاں تو بعد آیا ہے اج جناب یوسف علیہ السلام دی والدہ آئی نا حضرت یوسف علیہ السلام نے اپنی امی تے اپنے ابو نو ویکھی ہے تے قرآن بیان کردا ہے فرمایا ورفع ابویہ علی العرش وخروا له سجدا قال یا ابت ھذا تأویل رؤیایا من قبل قد جعلها ربی حقا وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء بكم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء
اللہ کو اکبر اللہ حضرت یوسف علیہ السلام تخت تے جدو باپ ماں تے باپ آئے نا حضرت یوسف نے اپنے ماں باپ نو تخت تے بٹھایا اپنے ماں باپ نو تخت تے بٹھایا کی ہوتا ہے جے ماں باپ نو بندہ اتنی عزت دے دے وے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں ابا جی آ جانا ڈاکٹر جی اپنی کرسی تو اٹھ کے تے ابا جی نو تے بٹھا دیا کر ٹیچر جی ابا جی آ جانا تے تو اٹھ کے تے ابا جی نو بٹھا دیا کر اوے بڑے افسرا ماں آ جاوے تے پرا ہو جایا کر سیٹ خالی کر دیا کر ماں واسطے ماں نو اس تھان تے بٹھایا کر جڑی تھان اونچی ہوے باپ نو اس تھان تے بٹھایا کر جڑی تھان اونچی ہوے او لوگو ماں باپ نو حضرت یوسف علیہ السلام نے تخت تے بٹھایا تھاواں تے اور بھی بڑیاں سن سیٹاں تے اور بھی بڑیاں سن بادشاہ کے دربار میں کتنی سیٹیں ہوتی ہیں پرائم منسٹر کے سامنے کتنی مسندیں ہوتی ہیں لیکن میں قربان جاواں حضرت یوسف نو کوئی سیٹ ہی چنگی نہ لگی جتے اپنے ماں باپ نو بٹھاون آپ پراؤ گئے ابا جی ایتھے بیٹھو تخت تے آ کے امی جی ایتھے بیٹھو نہ تخت تے آ کے اپنے ماں باپ نو تخت تے بٹھایا جناب یوسف علیہ السلام نے قیامت تک آن والے لوگوں نو پیغام دے دیتا ابے نو اونچی جگہ تے بٹھایا کر ابے نو اعلیٰ جگہ تے بٹھایا کر انج نہ کریا کر انج زندگی چ بھی کدی نہ کری اودن تیری بدبختی شروع ہو جانی ہے جدن تیرا ابا تیرے پیراں والے پاسے بیٹھ جاوے ڈوب کے مر جا اس دن تو پہلا تینوں موت آ جائے جس دن تیرا ابا تیرے پیراں والے پاسے بوے نا نا ابا جی تواڈی یہ تھان نہیں ابا جی تسی ادھر بیٹھو ابا جی تواڈا مقام ہے وے ابا جی یہ کرسی تواڈے واسطے وے دیکھی میرے باپ دی عظمت کڈی بلند ہے نا ایک مینوں مولانا دی گل یاد آئی فرماندے نے میں امریکہ دے اندر ایک کار خریدی تے میری ماں جناب پاکستان اندر تے میں امی جی نو فون کیتا میں آکھیا امی جی میں کار لئیے کار دی ایک سیٹ میں تواڈے لئی رکھی ہے نہ ماں امریکہ جانا ہے نہ کار نے ایتھے آنا ہے لیکن گلاں دیاں گلاں بندے نو خوش کر دیندیاں فرماندے نے میں امی جی نو آکھیا امی جی میں کار اندر ایک سیٹ تواڈے لئی رکھی ہوئی ہے نا فرماندے نے کئی دن میری ماں محلے وچ لوکاں نو دسدی پھری امریکہ چ میرے پتر نے کار لئی تے کار دی ایک سیٹ میرے لئی رکھی ہے اور لوگوں اسی سمجھنے ماں باپ ساڈے پیسیاں دے بھکھے نے نہیں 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 اللہ دی قسم او تے جدیاں میٹھیاں میٹھیاں گلاں پسند کردے نے انج دی میٹھی گل کر دے تیری ماں کئی مہینے اس گل تے گزارا کر لوے گی اللہ اللہ نہ دکھ دیا کر اپنے ماں باپ نو نہ تنگ کریا کر اپنے ماں باپ نو اللہ اکبر اللہ اپنے ماں باپ کا تو دل نہ دکھا دل نہ دکھا اپنے ماں باپ کا تو دل نہ دکھا دل نہ دکھا اپنی جنت کو خدا کے لیے دوزخ نہ بنا اپنے ماں باپ کا تو دل نہ دکھا دل نہ دکھا باپ کے پیار سے اچھی کوئی دولت کیا ہے ماں کا آنچل جو سلامت ہے تو نعمت کیا ہے یہ راضی تو نبی راضی کا راضی ہے خدا اپنے ماں باپ کا تو دل نہ دکھا دل نہ دکھا اللہ اکبر اللہ میں قربان جاواں فرمایا بقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا سبحان اللہ وآخر دعوانا الحمدللہ
کہندے نے مسجد زیر تعمیر ہے تواڈے سامنے اید واسطے احباب جنہ ہو سکن تعاون کر دیں. یہ جو بچے کی دستار بندی کی گئی ہے خصوصی دعا کرنی ہے کہ اللہ پاک ان کے بچے کو ان کے لیے صدقہ جاریہ بنائے اور اللہ پاک مستقبل میں اچھا عالم. احباب بھی جڑا کو ساتھی جنہ بھی تعامل کر سکے مسجد میں کر. بابا جی کی فرماتے ہیں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ. فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اتھے بھی ہوئی مسئلہ اللہ پاک نے بیان فرمایا. پہلے ذکر اللہ دی عبادت دا پھر ذکر ماں باپ دی خدمت دا. دیکھیں کیا کیا ہے ایک پورا باپ بیان کیتا ہے ماں باپ دی عزت دا. ایک پورا باپ بیان کیتا ہے ماں باپ دے احترام دا. فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اپنے ماں باپ دے نال احسان کرنا ہے. کیویں کرنا ہے؟ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا. فرمایا جب تیری امی بوڑھی ہو جائے یا تیرا ابا بوڑھا ہو جائے فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ. پھر اپنے ماں باپ نو اف بھی نہیں کہنا. اف دا ترجمہ اف لفظ ہے عربی کا. اف کا ترجمہ ہم پنجابی میں کر لیں یا اردو میں کر لیں تو کیا معنی بنے گا؟ اوہ ابا جی ایک ہی کر چھڑے ہے. اوہ امی جی ایک ہی کر چھڑے ہے. فرمایا نا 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 اپنے ابو نو ہنج بھی نہیں کہنا. اپنی امی نو اوہ دا جملہ بھی نہیں کہنا. فلا تقل لهما اف. اگے آکھیا بلا تنہرہما ولا تنہرہما. اپنے ماں باپ نو ڈانٹنا بھی نہیں. کیا معنی ہے ڈانٹنے کا؟ ڈانٹنے کا مبتری مفسرین نے معنی کیا یعنی اپنے ماں باپ دے سامنے گل کر دیا اپنی آواز تو ماں باپ دی آواز تو اونچا نہیں کرنا. انج نہ ہوئے تیری آواز تیری ماں دی آواز تو اونچی ہو جائے, تیری ابو دی آواز تو تیری آواز اونچی ہو جائے. حضرت امام ابن سیرین رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں کون ہے امام ابن سیرین؟ خوابوں کی تعبیر کے امام ہیں. آج اگر آپ مکتبے پہ جائیں گے اور آپ کہیں گے خوابوں کی تعبیر کی ہمیں سب سے اچھی کتاب دے دیجئے تو سب سے بہترین کتاب خوابوں کی تعبیر پہ آپ کو ملے گی تو حضرت امام ابن سیرین کی ملے گی جس کا نام تعبیر الرؤیا ہے. اتنے بڑے امام ہیں حضرت امام ابن سیرین رحمت اللہ علیہ فرماتے ہیں واللہ ما ارتقیت سطح بیتی. میں اللہ دی قسم ہے میری امی میرے گھر وچوں بیت میں اپنے مقام دی چھت تے کدی نہیں چڑھیا. مینوں ڈر لگدا ہے کہ تے قیامت والے دن اللہ پاک نہ کہہ دین او تیریاں جُتیاں تیرے ماں باپ دے سر تو اونچیاں کدوں ہو گئیاں تو اپنی جُتیاں تاں چکی پھرے ہیں. مینوں اتنا ڈر لگدا ہے. فرماتے نے میں کدی نظر چک کے اپنے ابو نال گل نہیں کیتی, کدی اپنے ابو دیاں اکھاں چکھاں پا کے گل نہیں کیتی. میں ادب نال اپنے ماں باپ دے سامنے سر جھکا کے کھڑا ہو جانا. وَلَا تَنْهَرْهُمَا اونچا بول نہیں ماں تو بولنا. وَلَا تَنْهَرْهُمَا اونچا بول نہیں ابے تو بولنا. ابا غلط بھی ہوئے تے غلط نہ کیے, ماں باپ جھوٹے بھی ہوئے تے جھوٹا نہ کیے. وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. ہاں گل کرم دا کوئی آسان طریقہ بھی ہوتا ہے. پیار نال کول بٹھا لیا وہ گل سمجھانی بھی نا. ابا جی نو کول بٹھا لیا سامنے فروٹ کٹ کے رکھ دیتا. آپ اپنے
ہاتھ نالے کٹی گیا نالے ابا جی نو کھلائی گیا نالے آکھیا ابا جی اے مسئلہ انج نہیں ہونا چاہیے ابا جی اے گل انج نہیں جو ہو جائے تے بہتر ہے انج ادب نالے احترام نال ایمان ہویا نا وکلکما قولا کریما قولا کریما قولا کریما سونی جی گل کر اپنے ابو دے نال سونی جی گل کر اپنے ابو دے نال میں حیران ہاں میں پریشان ہاں بڑے بڑے بندیاں نو ویکھیا ہے بینک دے مینیجر نال گل کردا ہے ہڑی ہڑی کردا ہے سر کہہ کے کردا ہے اپنے فیکٹری دے باس نال گل کردا ہے ہڑی ہڑی کردا ہے سر کر کے گل کردا ہے تے اپنے ابو دے سامنے طلاق جملے بولدا ہے اپنی امی دے سامنے لفر جملے کڈدا ہے نا ظالم انج نہ کریا کر میں تینوں ادب والا نہیں مندا میں تینوں اخلاق والا نہیں مندا اخلاق شروع ماں باپ تو اخلاق شریعت دے تو ہوتا ہے ادب شریع ماں باپ تو ہوتا ہے کہ تو ماں باپ دا ادب نہیں کردا اللہ دی قسم تو بے ادب ہے اگر تو ماں باپ دا احترام نہیں کردا پھر تینوں احترام دے معنی دا پتہ نہیں یہ نہ سمجھیے کہ میں اپنی تقریر کو پھبانے کے لیے کر رہا ہوں اللہ تانوں توفیق دے وے صبح صحیح البخاری کھول لو صحیح البخاری وچ باب کڈو حضرت امام بخاری نے باب باندھا کتاب الآداب و اخلاق ادب کا اخلاق کا باب اور حضرت امام بخاری نے ادب کے اخلاق دے باب اندر سب تو پہلے لکھیا بر الوالدین ادب کی پہلی سیڑھی ماں باپ کا ادب کرنا ادب کا پہلا مقام ماں باپ کا ادب کرنا اخلاق دا پہلا مقام ماں باپ دی عزت کرنا جنہوں ماں باپ دی عزت نہیں انہیں اخلاق دا معنی نہیں سمجھیا فلا تنہر ہوگا وَكُلَّهُمَا قَوْلًا كَرِيمًا کیا وَخْفِدْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ جناح الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اپنے آپ ماں باپ دے سامنے ادب نال کھڑا ہویا کر اپنے کندھے جھکا کے کھڑا ہویا کر اپنے پہلو نیویں کر کے ماں باپ دے سامنے کھڑا ہویا کر وَخْفِدْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اگے کیا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا ٹرتے جانے ہیں ماں نے بھی ٹر جانے تے باپ نے بھی ٹر جانے نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے آخر مک جانا ایک رہنا رب دا نہ بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا امی نے بھی ٹر جانا ہے ابو نے بھی ٹر جانا ہے ایج نہ ہوئے جدن ابا جی فوت ہوئے جدن امی جی فوت ہوئیاں ادھر جناب گیا قبرستان اندر جنازہ پڑیا ماں ابا جی نے دفن کیتا پھر واپس آ گیا پھر ہفتے بعد گیا پھر مہینے بعد گیا پھر سال بعد گیا پھر سالہ بعد گیا قبرستان اندر کہندا ہے ایتھے کتے قبر سی امی دی ایتھے کتے قبر سی ابو دی ہن قبر بھی نہیں لبدی اس ماں دی قبر نہیں لبدی اینیاں قبراں دے وچوں اج ماں دی قبر نہیں لبدی کل جدوں سکولوں چھٹی ہوندی سی نا بچیاں نو تے 200 بچے دے وچوں باپ کہہ دیندا سی آؤ میرا پتر ہے ماں کہہ دیندی سی آؤ میرا پتر ہے 212 دے وچوں اپنے بچے سیاں لینے ماں باپ نے ہزاراں بچیاں دے وچوں اپنے بچیاں دی پہچان کر لینی ماں باپ نے اج اولاد اج انہاں نوں ماں دی قبر دا ہی نہیں پتا ایتھے کتے قبر امی دی ایتھے کتے قبر ابو دی نا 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 انج نہیں کرنا انج نہیں کرنا اپنے ابو دی قبر تے جایا کر اپنی امی دی قبر تے جایا کر تے ہاتھ بن کے آکھیا کر رب رحمہما رب رحمہما کما ربیانی صغیرا اللہ جی میری ابو تیرے کر دے اللہ جی میری امی تیرے فرما دے اللہ جی میری امی تیرے دیاں بارشاں کر دے اللہ جی میرے ابو تیرے دیاں بارشاں کر دے اللہ وقر رب رحمہما کما ربیانی صغیرا جایا کر اپنی امی دی قبر تے جایا کر اپنے ابو دی قبر تے ایک تے بندے نوں مرنا یاد رہندا ہے تے دوسرا ماں باپ دی دعاواں بندہ کردا رہندا ہے قال اللہ تعالی وقضى ربك الا تعبدوا
इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना इम्मा यबलुगन्ना इंदकल किबरा अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ़्फ़िन वला तनहरहुमा व कुल लहुमा क़ौलन करीमा वख़फ़िज़ लहुमा जनाह الظل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا وآخر دعوانا الحمد لله رب العالمين دوبارہ واسطے دعا کر لئیے اور میں اعلان کیتا سی مسجد واسطے تعمیر واسطے آباب وچ شاید رک گئے پھر تقریر دوبارہ شروع ہوئی تو احباب جڑا کو ساتھی جنہ کو تعمیر کرنا چاہتا ہے اللہ دے گھر کر سکتا ہے آ جاؤ جنی جن کو جتنی گنجائش ہے کر لو پھر اس کے بعد آپ دعا کر آ جاؤ بھائی کوئی پابندی نہیں اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد یا اللہ جتنے مسلمان بیمار نے سب کو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں کھران اسپتالات اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب کو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرض دور فرما پریشانیاں دور فرما دکھی دلاں دے دکھ دور فرما یا اللہ جنہ دے والدین زندہ نے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرما جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرما آمین درجات بلند فرما آمین اللہ جنہ دے والدین بیمار ہوں شفا عطا فرما تندرستی عطا فرما آمین میرے مولا کریم آج اس پروگرام کا اہتمام کروان والے معاملین منتظمین میزبان کھانا پکان والے احباب اللہ سب کی امیدہ کوشا کافشا اپنی بارگاہ کا قبول فرما آمین میرے مولا کریم تیرے بندے رات گئے تک بیٹھے نہ بیٹھنا قبول فرما سننا سنانا قبول فرما اللہ اگر اندر کو کمی کوتاہی رہ گئی ہوگی اپنی رحمت اندر گزر فرما جس بچے نے قرآن پاک میں حفظ کیتا ہے اللہ قرآن پاک کا عالم بنا قاری بنا مبلغ بنا ماں باپ کی آنکھاں دی ٹھنڈک بنا ماں باپ نے صدقہ جاریہ بنا اللہ ساڑھے بچیاں میں عالم دین بنا اللہ ساڑھی اولادہ بھی ساڑھے بھی صدقہ جاریہ بنا میرے مولا کریم جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرما اگر کو کمی کوتاہی رہ گئی ہوگی اپنی رحمت اندر گزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین